ای نبی امتی ہے وڈے دا ادب کر رہی چھوٹے نہ شفقت کر رہی چوک چرہتے بہتے مولوی کو منتا نہ کٹی مولوی تیری عزت دا محافظ ہے مولوی تیرے کردار دا محافظ ہے مولوی تیری پگڑی دا محافظ ہے مولوی تیری عزت دا محافظ ہے دنیا والو جدر تیرے ملک پاکستان کو رب کعبہ دی قسم ہے کہیں ضرورت کوئی سب تو پہلے یہ پگڑی والے مولوی اجن ووٹ سچیں دی دیوا کے کو اجن ووٹ سچیں دی دیوا کے کو اے دنیا والا اجن مولوی دا کم کیا ہے سیاست ہے اوے عزت دا محافظ مولوی ہے تو ووٹ مولوی نہ کھنسی تیری پگڑی دا محافظ مولوی امامت دے وچ اعتماد مولوی دے ہر چیز دے اندر اعتماد مولوی دے اسمبلی دے اندر بھی اعتماد مولوی قائد جمعیت مولانا فضل الرحمان صاحب ایک دفعہ فرمائے او لوگو اسا کرسی دے بھوکے نہیں عزت دے بھوکے نہیں اللہ نے علماء کو عزت شان دیتی ہے اسا اپنا مقام دیکھو علماء دا مقام دیکھو بابا توسوی جنر دنیا تو ٹرزے جہی گولے نے توسے دے اندر جوان دا جنازہ کتھا پڑھو دریا دے اندر جنازہ پڑھے نے دنیا کو نسائے سمندر کو سمندر خواجہ خان محمد صاحب دا رحمت اللہ علیہ دا جنازہ اٹھے نا 4 لاکھ گاڑی پولیس والے گڑیے 4 لاکھ گاڑی پولیس والے گڑیے علماء دا مقام یہ ہوتا ہے مولانا لقمان علی پوری رحمت اللہ علیہ دا جنازہ علی پور دے اندر تھے میرے استاد مولانا مکی صاحب فرمیدن مسئلہ کے شیعہ دا آدمی حکمہ کرے آئے آکے مولانا مکی صاحب تو جنازے دا سا دے دن تو مقام کی تاؤں چاہا اے لوگو مولوی عزت دا بکھا نہیں اللہ نے ہی کو عزت نبی محمد عزت دا صدقے دی ایک کرسی دا بکھا نہیں میرا قائد جمعیت مولانا فضل الرحمان سے فرمیدن میں کرسی دا بکھا نہیں وزارت دا بکھا نہیں عزت دا بکھا نہیں میں نبی محمد دین دا چوکی دارا میں کرسی رکھے نا تاکہ کوئی بھی اگر آدمی دین دے خلاف مسلمان دے خلاف کہ اگلے اٹھائی تاکہ مولی فضل الرحمان دفاع دا کرے ملا دفاع دے کر رہے اے دنیا والو اس واسطے ووٹیں دے اندر بھی اپنے علماء کو دیوتے اعتماد کیتا اللہ پاک ہی پروگرام کو کامیاب فرماویں سارے بھائی سعید صاحب انہیں سارے بھائی عبداللہ صاحب جن حضرات رل ملتے پروگرام کیتے کہیں دا دل دکھیا ہوئے معاف کر دے وے ووٹ امانت ہو دے امانت سمیتے مفتی تقی صاحب فرمیدن نٹا کرو سب تو ودا امیر کون ہے اللہ میرے دیس کی حفاظت فرماوے وطن عزیز پاکستان بھی حفاظت فرماوے وطن دے نال محبت ایمان دی علامت ہے حب الوطن ایمان اللہ میرے دیس دی حفاظت فرماوے اللہ ہی کو امن دا گہوارہ بڑھاوے اللہ سارے دا مل بہانا قبول فرماوے وآخر دعوانا الحمدللہ